अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सल्ले अला मुहम्मद आले मुहम्मद वाजिल फरज आले मुहम्मद बावाज़ बुलंद सलवात। दुआए वारिस कायनात त्वरा टुराया कबूल फरमावे। बानियान दा पुरखलूस से तमाम बारवां बादशाह अपनी बारगाह विच कबूल फरमावे। जैंदे मोमिन जिस हिसाब नाल जिक्र खैर जिस सर लाए मालिक तौफीकात इजाफा फरमावे। भाई मदर अब्बास को मालिक सेहत देवे, शिफाए कामला आजला अता फरमावे। आज दरीं दे सदके मालिक मदर अब्बास को हयाती आला नेक अज़ादार बेटा अता फरमावे। बाकी जितने बैठे हो सदका रसूल दी धी दा वसदे रहो। बादशाह दा ज़हूर होवे, बीबी दा घर वसे, तुहाड़ियां साड़ियां अखां देखें। सलवात पढ़ो, मैं जिक्र पाक शुरू करा बाबा। नहीं उच्ची सलवात पढ़ो सारे। वलाई तकलीफ करो, सलवात पढ़ो। थोड़ा बन गई है बाबा। अच्छा ठीक है, चल मैं ठीक। सलवात बावाज़ बुलंद बाबा। वलाई तकलीफ करो चा सलवात ता पढ़ो। कोई मन्ने तावी अली अली है, कोई न मन्ने सारा ठेका को नहीं। सारा जमाना अली को न मन्ने मेरे मुर्शिद को थींदा कुछ नहीं। चाचा ते जे को अली न मन्ने उंदा रांदा कख नहीं। वो अपने घर च मशकूक थी वेंदा है भई ये औतरा किवें जम्मा है जेड़ा दुश्मन है अली है। चुप कर गए वे। अली अर्श दी जीनत, अली फर्श दी जीनत, अली यज़दान दी जीनत, अली कुरान दी जीनत। बबांगे दौल मिंबर ते बैठा था अली हर मैदान दी जीनत। अली दा नाम बच्चे वास्ते तावीज। क्या बात, क्या बात। चुप कर गए वे। अक्सर रात को बच्चे दर्दन मावां दे दादू वो सारा दी कम कर करके शोदा घर आया ते राती बाल न ढाण दिता। घर वाली कोल पुछदा खैर आवी ये क्यों रोंदा है? वहाँ के 3 महीने थी गए ना शमस पी रहे ना असा उठा गए हैं। ये दम जनाई वदा है, दम सच्चे कूड़े। ये दम जनाई वदा है, पीर होना दम रखे ना ते ठीक थी वने आ। जेड़ी माई दा बच्चा राती रोंदा है उको तवीज रेंदा पिया ते पैसे ना खिंदा। जेड़ा राती बच्चा रोवे वुजू करके मेरी भीन 5 दफा या अली दा ना चाह के फूका दे रोसी नहीं। अली दा ना बच्चे वास्ते तावीज, जवान वास्ते सहारा, बुढ़ड़े वास्ते सोटी। आसा दा कम देंदा मौला अली दा नाम। मैं धराना अली को मन पिछे नमाज पढ़। तो सब चुप कर गए वे। नमाज वाजिब मलिक, नमाज दी कोई छुट्टी कोई नहीं। जैंदी नमाज कबूल उंदा हर अमल कबूल। लेकिन मैं सैयद दा मशवरा ही पहले अली को मन वत नमाज पढ़ जो तय को नमाज ही सरूर आवे। क्या बात है, क्या बात है।
وت پیاد ہے علی کو من وت روزہ رکھ تے کو افطاری لے چس آوے وت علی کو من تے وت حج تے ون چپ کر گئے وے کہ میں کیوں پیاد علی کو من کے حج تے ون تو تے کو کعبے تو شرم نہ آوے ہن صلوات اچھی پڑھ رہے ہو بابا اچھا اگلی گال ہے بھائی موتبری تو کرسی تے کو نہ بیٹھا کئی کہ بندے موتبری تو باندھ میری طبیعت تھوڑی جی ناساز ہے تے دار الشفا مسافرہ شام دے صدقے اللہ بھائی میں ٹھیک تھی ویسا تے صلوات اچھی پڑھو بچے چپ کر کے مجلس سنو حال وال گھر بنڈا ہے ٹھیک ہے بچہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات مہربانی بھائی الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات تھوڑا جی میں کھولو وعلی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن امہ امیر المومنین صلوات وعلی سیدت الجلیلات مقدسات طاہرت المطہرہ عالمت العاملہ صدیقت الکبرى المدفونت سران جنا دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی والمغضوبت جہران لٹی چٹھا نہیں آئی سیدت النساء عالمین کھمند کر کے صلوات تھوڑا میک کھول غازی آدھے میری لاش نچا میں اکبار نہا تے عباس نے رو الوایا میں دہداریاں جیویں ٹیکے تلیاں تسا اوکھا اکبار اللہ بھائی وسط آباد وقت پڑھا مابا ویداریاں ٹیک تلیاں تسا اوکھا اکبار بسم اللہ بابا بسم اللہ غازی آدھے میری لاش نچاو میں اکبار نہا تے عباس نے رو الوایا میں دہداریاں جیویں ٹیک تلیاں تساں اوکھا اکبار میں کہ تھوڑا میں کھولو بابا تیرے گالوی چی اکبار بہی پائیاں تیرا پوتر ہاسا نبھایا میری ہے مجبوری ہاتھ کوئی نہیں ہے جی بابا جی تو تھکا ہوئے سین دا جا وقت پڑا جوانی مانے بابا میری ہے مجبوری ہاتھ کوئی نہیں تو تھکا ہوئے سائل
ایک سین میری دے شیر دی خاطر کئی لاکھ بدماش بلائے گئے دے لالچ زار جاگیراں دے خط لکھ لکھ کے سڑوائے اللہ تک بچڑا دے بھائی حیاتی آلہ بسم اللہ بابا دے لالچ زار جاگیراں دے خط لکھ لکھ کے شبیر دے گل تہیں پہنچن کی تے عباس دے ہاتھ کٹوائے رنا کر حسین کو جی بھائی جی کر کچا لباس تو کربل وچ وادید تو جشن منائے گئے تھے شبیر دے گل تائیں پہنچان کی تھے بسم اللہ کرا تی عباس دے ہاتھ کٹوائے یار سونے رو نہیں ہو ادھا وین میں باوش مساجی بیا کرے نا شاہیاں بانوی چلاشاں ڈھیر سید تے غریب نسی سجوایا ترائے واریا کسی ہائے غربت جدہ لاش اپا واہ واہ ترائے واریا کسی ہائے غربت جدہ لاش اپا کسی ہے غربت جدہ لاش عباس عباس سکھی بھال ہن میں غریب اللہ تو کو بستا رکھے کئی آدھن کربلا 9 لکھ ہے کئی آدن 6 لکھ آئی مومنو کئی آدن 3 لکھ آئی کئی آدن 80,000 آئی کئی آدن 30,000 آئی یہ جتنے ہن یا وہ جان دے یا وہ جان دیں جنہیں کوئی نہ کچھ ہے میں جو ممبر تے قسم چاہاں میں کو چشم دیدہ اتنی گزارش دا میں کو مجاز ہے بھامیں 9 لکھ آئی بھامیں 30,000 آئی آئے غازی واسطے آنے چپ کر گئے جیڑا شرفا دا پاک کافلہ جنگلان دے وچ بابا مطمئن نہیں نہ کو آسرا جناب عباس دا ہے اگلی گزارش ہے جیڑی اوکھی دعائی جھولی ودھاب ہے 6واں امام آدھا جڑا کہیں مشکلی چویں غازی دے نا دی منت بنی کر سیلہ دے بادشاہ جیڑی حویلی ہے جیڑی 4 دیواری ہے غازی راندہ ہے اتھا ایسی ہستیاں راندی ہیں جنہاں کو حق نہیں ہے غازی کئی دفعہ جھک دے انہاں دے نا دی منت نہیں عباس دے نا دی منت کیوں 6واں دے نہیں سالے نا دی منت ہی منو ہو سکتا ہے تو اللہ کم نہ تھی وے اندہ اجر تو کو میشر چ ملے مل سی ضرور تاخیر دے چانس بھی ہن دیری تھی سکتی 6واں دے غازی دے نا دی منت من میں 6واں زامنہ کم فوراں تھی سی سہلہ دے میں وجہ پوچھ سکتا 6واں دے غازی او مظلوم ہے جن دی زندگی دی کوئی حسرت پوری نہیں تھی اللہ جانے میں کیا آگیاں تے تین کے سنائیں 6واں دے غازی جنت چ بے قرار ہے
دعائیں منگدہ 12ویں دے ظہور دیاں تو کڈن آسیں میں تیری فوج دا جرنل بن کے بابے علی ذوالفقار ہتھے نپ کے مسلمانہ کو لے ہکا گال پچھنی ہے کیڑے جرم چ بازار پھرائی نے میں لکھ دفعہ صدقے جاواں دھیاں دے پردے ہونی اللہ بھاواں یار بڑے سونے روندے ہو بڑے غیرت مند ہو میرے سر تے قرآن رکھا حسین کو روندہ غیرت مند ہے مولد ایک نوکر ہے جنہ نام منحال ہے بڑا مخلص ہے پھر چمکیا دے ایڈی جو رات رونے شہادت توڑا ورثہ نہیں سیدت منحال ہیں مخلص لیکن انصاف نے بھی کیتا شہادت ورثہ ہے بازار سارا ورثہ نہیں میری بسات تو قطن بعید ہے میں غازی عباس دی شہادت تو کو سنا ہوا توارے جو کہیں دی جرت نہیں جڑا کما حقا ہو سنے جیندہ اٹھی بنے تو تے میں ہیں صرف نام جپن والے تھے کو میں کو کے پتہ ہے جو عباس کون ہے جڑے سید بیٹھے ہو میں آدھرانا غازی دی شہادت پڑھنا لا ذاکر ہوئے علی زین العابدین سنن علی اومن بھین بھرا یا زخمی کرنا علی ہوئے پھر چاچا حق ادا ہو سکتا ہے جو عباس کون ہے میں ایک جملہ تو کو سنا ہوا چاچے دے ہاتھ چمکیا دیے پانی گھرنا میرا بھیرا مرد ہے جڑے میرے ریدے بیٹھے ہو غازی آدھے پا بندہ چاچا پا بندہ دے کوئی آج دا کدن دا پا بندے آدھے 40 ہجری دا 40 ہجری تو گھن کے ہون تک دی داستان سناوا میرے دردن دی ایک کتاب بن دیئے صبح تو گھن کے ہون تک دی چاچے دی غربت سن یاران دفعہ تیرے پیو کھل گیاں سجے وینا کھبے رہ دے کھبے وینا سجے رہ دے میں دویت خدمت لائن میں آکے چلو میرے نال نبول دیکھ تو میں دو چاچا بات غازی عادت تیرے پیو میرے گال باہی پہین میری پشانی میری چمدہ ہاں دے تھا نجف دعا میں لکھ دفعہ قربان جاؤں ہتھاں تے بوسا دے کیا دی میں دھیاں تے اوپی ہوئے میں بن دیاں میلہ تے جل دیاں تیرے نال تے گھنا دے دیاں اجازت وقت پانی گھنا سے آج تو ذاکر دا محتاج نہ 17 محرم علی دی دھی ادی آج چوتھی پیسی ہے کوفے میں لکھ دفعہ صدقے چاہواں جہاں استقبال واسطے 18 بھیرا کھڑے ہوندے ہیں آج پیشیاں ودی نے بھیندی علی دی دھی یار دے سونے رو پے ہو تے چاچا نیت پیشی بھی کوفت جنہ والا ہی نہ قیدہ نبھا کے مدینے دی عورتاں میں نہ پوچھے نہ زیادہ ظلم کتھا تھے نہیں 3 دفعہ دیا شام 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 اساں سنے شام کو دعا کی تھی یادی دھی دے سانگے نال بی بی تے کوفے کو بعد دعا ظلم تا شام اللہ کی تی ٹھٹا سا بھر کے دی مدینے دی عوض دیاں ظلم شام اللہ ڈھیر کی تین لیکن میں کو جان دے نہنڈ میں ہاں کون کوفے چنا عورتوں میں کو پتھر مارن جڑیاں بابے دے شائیت میرے گھر وچ برتن دھون دیا ہن جتھا شہزادی آئی ہے جو تھائیں قیدن بن کے آئی ہوئی ہے سا نال دعائے تو سمستے آباد ہو بھائی مزل کو مالک حیاتی اللہ بچڑا دے وے جائیں جائیں مومن جس حساب نہ علی ذکر پاک جیسا پاتا ہے اللہ پاک توفیقات اضافہ فرماوے چاچا میں دھیاں او پیوے میں جل دیاں نال اجازت گھنا دیں دیاں پانی گھنا سے ہو نہیں سکتا تو نروں میں ہاں غازی یاد ہے اجازت گھنا دے پانی گھنا سا تا آساں ورنہ خیم ناس چاچا اجازت گھندے میں غازی یاد ہے میری یہ 2 شرطیں چاچا حکم کر غازی یاد ہے پہلی شرط میری تیاری توں کرا آکھن جو گا ہوا تیری دھی گھنے یہ دوجی شرط سن کے بندہ نہ روے میں شیعہ نہ منے دا غازی یاد ہے میری دوجی شرط ہے تیرا پیو میں کو ٹورے روے نہیں یار ایرے سونے رون دے
آدھیو منا جڑا واسی چوے تو کسن ونے ایسا رو ہی نہیں بھائی جی گلاں بیان کرو مولا تارے بچنا دی ہیاتی ہیں کرے وستی آباد ہو توجہ میں دوئے بابا اگوں بی بی چاچی اماں علم گھناؤ بی بی علم گھنائی چاچے کو دیو غازی آدھا نہیں تساں دیو علم پاک چاچے دے ہاتھ رکھ چاچی اماں مشک گھناؤ مشک آئی چاچے کو دیو غازی آدھا تساں دیو جیڑے میرے دے دے بیٹھے ہو مشک دیئے ڈوریاں نپ کے چاچے تو بدھائیاں لیس چاچے مشک غازی آدھا میں کو پوا جیڑے بزرگی وے ماسکی مونڈنٹ پہنن مشکاں جیلے آکھزنے میں کو پوا چاچی دے پاس رے کیا دی اممہ میں چاہو میں چاچے کو مشک پواؤں غازی آدھے چویچ کے نہیں میں جھک داں تو پوا آدھی یہ جھک نہیں میں زمین کو آدھیاں بلند تھی سی آئے غازی آدھے کوئی شک نہیں تو حسین دی دھی زمین بلند تھی سی لیکن مفات حرفان دے رومن والے لوگوں اتنا جھکا یا باس دوئیں ہاتھ بی بی دے قدمین تے ونج لگن تو چپ کر گئے دوجے خیمت دو بھینی دٹھے بقیہ دے پاسے موں کر کے آدھی نمہ سائیں دا کیڑا کیڑا ادھار لہاؤں جوانی ہوئی بھائی یہ جویدہ وفادار ہے اگوں بی بی پچھو غازی پچھو 83 یتیم اتھائی جتھا بابا بیٹھاس بابا سلام بیٹا میرا سلام کن آئے وے اجازت کہندی چاچے دی کن ٹرینی دریا تھے کیوں پانی گھنا وے حسین آدھے پیاس لگی ای کوثر مگا دے دا آدھی اکبر تو بات تس مک گئی ہے حسین آدھے پانی کہندے واسطے چاہی دے یادی علی اصغر واسطے سید آدھے کے لگ دے علی اصغر آدھی یہ بھرا سید آدھے پیارا لگ دے تو چپ کر گیا دی ہائیں بابا بھرا پیارے نہیں ہوں دے سید آدھے تے کچھ ہر کہیں کو بابا بھرا ہر کہیں کو پیارے ہوں دے سید آدھے 6 مہینہ دے یا 32 سالان دے جوانی ہوئی بھائی بابا بھرا ہر حال پیارا ہوں دے حسین آدھے میرو ریک جائے ڈٹھس پیو روندہ کھڑائی آدھی یہ رو نہیں اجازت نہ دے سید آدھے دھیان نال ٹوریں تیرا پینگے چے میرا جرنیل ہے تیرے چاچے زین چھوڑتی جیڑے 2 روپئی کھنی لوگ لہا گن سا آدھی بابا مہربانی فرما میرا بھرا مرنا لے بھرا دے پاس رے کدن المالا میرو دھی ٹورے کو خالی نہ بلندہ لیکن جو جان دیں تیرا زامن میں نہ تے کو میں نہیں ٹورنا تو ٹھیک ہے ٹکرا مار گل وڈیے غازی آدھے میں کو کہیں ٹورنا ہے شبیر آدھے جیڑی جنگل ہے تیری آس تے ٹوری ودیے جوانی مانے بھائی خیمے وانجا لیا تو اجازت منگ دیوی چا خیام دے پرلے پاسو میدان ٹورنے میں کو ملن نام ہے میں راضی ہوں صاحب مقاتل لکھا ہے 7ویں کنات دے بوہے تے غازی دوئیں ہاتھ متھے تے رکھیا دن تطہیر دے پرددار میرا آخری سلام تو سو چپ کر گئے ہو بیویاں کو جوانہ نہیں موتاں بھول گئی ہیں کوئی سجوں اٹھی کوئی کھبوں کہیں آنکھیں برباد مدینہ کہیں آنکھیں سنج مدینہ کہیں آنکھیں ہون ویسوں شام دھیاں لے اچانک غازی ڈٹھے تے مسافر شام سامنے آ گئے ہیں پہلے تو غازی ریدہ کھڑا ہی وقت غازی دی پوزیشن بن گئی ہے بی بی سامنے آ کھڑی غازی جی سین المالا جی مرشزادی بی بی آدھی تیرے نالا غازی آدھے حکم کرو بی بی آدھی ایک دفعہ میرو دیکھ جیڑا زندگی چ نہیں رہنا میری گل سنے غازی پیران والے پاس دیکھ کیا دے میں کوئی حسین ہاں تو حسن حسین دیکھ سکتے ہیں میری جرات ہے بی بی آدھی حکم میرو ریک غازی ڈٹھے بی بی آدھی کن ویندے آدھے دریاتے کیوں پانی گھنن بی بی آدھی حسین تو پوچھے غازی آدھے توڑو بھیجا نے بی بی آدھی وقت ان دی مرضی بن گئی ہے میں ان دی مرضی اچ مخل نہ تھی دی جان دا تو ہیں علم ایکوے کل اسا منجنائی شام تو ہیں میرے بابے دی شبی گھوڑا منگا چاہ گھوڑے تے سوار تھی میں تیری کنڈ دیکھاں وقت میلے معاشر رومن والے لوگا وہ غازی گھوڑے تے سوار ہوئے صاحب مقاتل لکھا ہے گھوڑا نہیں جنازہ ہے
جہڑے پاسے غازی دا گھوڑا ویندا بیبیاں پچھوں ایویں ویندیاں جویں جنازے دے پچھوں وجیندے سیدہ ہاتھ چائی بیٹھا شالا بھینی دے گھروں بھیراواں دے بے موسم جنازے نہ ٹرے ہک بھین ہوئے نا چاچا نیت ہک بھین ہک سوکھا بہر نہیں ونجن دین او در تے ون کھڑسی ہاتھ بن کے آکسی چار پہی رکھو این کوئی ولا ولڑا ہے یار ہک بھین نہیں ونجن دی تو میرو ایک جنازہ غازی دے بھینی ڈھیرن ایک بیوی نال ودے جناب عباس تا جیڑا حصے والی بھین نال ودا کیتے صبح تے کو سڑویندہ غازی آوے تا چھیں پتران دی لٹی ہوئی ماں ہے رو رو کے آدھی کھڑی ہائے او میری قسمت غازی چادر چمکیا دیکھے ہویا نوکر سردارہ تو قربان ہویا آدھی یہ تین رنگے 12 عباس و من حسین دے ساہ تو قربان و من روساں غازی آدھے کیوں رونی آدھی یہ تیری منت کرے نہیں جائے لے مقتل بنے حسین کو مل کے نہ بنے تم گھوڑے تے چڑھتا رہے ہوں دے امامے تے پیٹ کھول کے گالی چاندے رہے نجف دے پاسے منہ کر کے آدھائی بابا ہون تم جان تے تیری دھی دا برکا جانے جارے دے سونے رو پہو غازی میدان ہے بابا 4 حملے ہیں سرکار عباس تے بابا 4 47 میل کوفہ صاحب مکاتل لکھ دیں کوفہ تک لوگ بھجین ہک بیدے اگوں گھوڑے بھجا کے آدھیں بھجو جلدی کرو میدان چھوڑو عباس آگئی ہے مشک بھریس سجات مشک دے رکھے گھوڑے تے رکھس دریا تو بہ رہے ادھا گھوڑا میں کہوں زندگی تو پیاری ہوئی یا مشک میری 32 سال دی حسرت دنا یا مشکے میری حسرت ہی دا پانی حسین دی دی پیوے پہلے دسا گیا 6 ماہ دے غازی و مظلوم ہے جن دی کوئی حسرت پوری نہیں تھائی 7ویں کنات دے اندر آلیہ تے خیمہ بی بی ہیں کٹھین ہر کہیں دی نگاہ بی بی تے بی بی چپ 7ویں کنات دے در تے جناب فضہ سلام اللہ علیہ آلیہ دی نگاہ جناب فضہ تے فضہ چپ دوجھے ٹبے تے بادشاہ حسین فضہ دی نگاہ بادشاہ حسین تے حسین چپ جڑے میرے لے دے بیٹھے ہو حسین دی نگاہ علم تے علمہ علی چپ اگوں بابا 84 یتیم نال کھڑیے مسومہ بچے جام ہی رہ دن مت بی بی دے پاس رہ کیا دن پانی حسین دی دھیا دی کھڑیے دعا منگو شالا گھینا منڈالا خیر نہ لاوے بابا روندہ کھڑے علماء حیات لکھی آستی نا بابا الٹی ہوئی ہیں گربان چھا کے داڑھی تے اکبر دا خونے ظلفہ پریشانیں این کھڑا ہے حسین دے میں اجڑے ہوئے مالی کھڑ دے جیڑے پاسے جمانو علم دا فرا جھک دے حسین جھکویں دے چاچا اچانک فرمائے اس میں صدقے تھی وہاں تو ست چپ کر گئے وے حسین دی دھی تو جام ڈھائے پیے پیو دا دامن نہ پیندیا دی بابا حسین سجے رہ دے دامن نہ پیندیے کھبے رہ دے دویات قدمہ تلا کیا دی نوے جو لیں دے چاچا نول سی اللہ جانے کے بیٹھے سن دیں سیدہ دے او ولے نولے تیرے دباچ پوسی آدن بچان دے کو ہاتھ بن کے دیئے جام سٹو دست دعا بلند کرو شالا چاچا خیر نہ لاوے چاچے نہ لوٹ جھیک بڑھ دیئے تو بچدہ بابا نہیں تے اجڑ دے سارے پائے ہیں اللہ تو کو بستہ رکھے جوڑ بھائی کسی میں کوشش کرے نا چند آنسوں دا اضافہ ہوئے چونکہ بی بی دے مان دا مضمون ہے بابا یہ واسطے میں اٹھی کے پڑھا ٹھیک ہے بچہ شبیر حکر مار کیا دے او کھاودا لہنے جڑنا کار دھی دویات قدمہ تلا کیا دی کون حسین اللہ تعالی ماسکی خیمے راون آلا نوکر سراون آلا او کھاودا لہن دیا دیئے بابا چاچا دکھا حسین آدھے میری دھی میں تینو چینا ڈسے دیا میں کیلے پائے مرے نے اللہ گواہ رومن آلے لوگوں جائیں دے دھی جچھائے قیامت کوئی تیر کوئی پتھر کوئی نیزہ کوئی تلوار ایک بے کو آکھر مارو
کھبے بازی کیا دوان علی اصغر دا صدقہ ہے میں ظالم وار کی تک کھبا بازو جدا کیا دوان حسین دی دھی دا صدقہ ہے تیرے میرے دے پہو ایک ظالم تیر مارا جڑا سجی آکھج لگائے غازی چپ کر گئے اور میل دی نسل تباہ ہوئے تیر مارا جڑا مشک لگائے پانی لڑھائے میں آدھرانا پانی نہیں غازی دی 32 سال دی محنت لڑی ہے اکل مار کیا دے گھوڑا بھاج نہیں میری آس موک گئی واہ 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 سونے رونے او سیدہ جھولی چاہی کھڑا آمین آنکھیں منگی کر دعا شلکیں دیا سنمکے غازی دے لہن نال حسین دی دھی دیا ساریاں آسا مک گئیاں لویاں قدمہ تلا کیا دی ہون لسا میں کن ونجنا ہے غریبہ دے ہون تو اپنے دو ون میں اپنے دو وینا یار ڈاٹے سونا رہنے علماء لکھے 103 دفعہ جھنین بھیرا نالی میں بیٹھے جی میں نمازی باندھین کھبا بازو ودھائیس غازی دا سر چاہیس کھبے بازو تے رکھے جڑے میرے لے دے پہو پھر آنالی میں سترائے جی میں میت سمنے داڑی چمکیا دے اکھی بھال میرے دیکھڑ میں غریبا خزا خیمہ دے در تے جھڑی علی دی دھیا دھی اممہ کے ہویا آدھی در تے آدھوے بھرا مر گئے الحمدللہ بھائی الحمدللہ فضا دی حسین بھین بہر پہ جاندی آئی ایڈا پردہ پیارس اٹھی بیٹھا ہے کئی عباس ہومن تیری چادر تو قربان کرا میں جینا بہر نہ آویں یار سونے رونے ہک بند پڑھ لے میں لکھا جھال کے گرد پیشانی ویچ جھوکیں جلی علم نشانے عباس دی سائن ہوئی ویلے کی تخیمیاں بچ یار سونے روندے بیٹھے عباس دی سائن ہوئی ویلے کی تخیمیاں بچ آج تو ذاکر دا محتاج نے بی بی آدھی میں کوئی نہیں زمین کدے پرکیاں دی تے ہونا ہر کوئی خود نگران میں دا غازی لہ گئے گھوڑے تو میری قائد دا ہونا جیو بھائی جیو جی غازی لہ گئے گھوڑے تو میری قائدہ ہونا امکان ایک بند میں چاچا بھی یہی پڑھتا ہمیں ماری پوما ایک گل تکی تھی اس پردہ دارا نال ایک گل کی تھی اس غریب بھرال بھرا دے پاسے لے کیا دی کھڑیے میں موسنا مادی موسنا دھیا میری پوری کرمن شاچا ساتھ بہوں احسان غازی دے کچھ احسان جی بھائی لکھ دفعہ ٹاچ بہوں احسان غازی دے کچھ احسان بھینی مرون نہ نصیبہ لیا بھینی انہاں کو کفن بھیرا دینا نصیبہ لیا بھینی کو بابا
موسنا مادی موسنا دھیا بیڈی پوری کر منشا چا ساتھ بہوں احسان ان غازی دے کچھ احسان آج تو نہ دیکھ ذاکر علیہ پاس بی بی آدھی ادھی گرویلے لٹ گھن سے تے ہم شیر دی ڈھل دعا چا میں اپنی چادر نے دی ہاں تو اپا صدا کفان جی پڑھتا تھا میں مسائب رانا کا تیری مرضی بہوں احسان نوازی دے کچھ احسان بہت پڑھا میں موسنا بادی موسنا دھیا میری پوری کار منشا چاہ ساتھ بہوں احسان نوازی دے کچھ احسان دیگر ویلے لٹ گھن سن ہم شیر دی جھال دعا چاہ میں اپنی چادر دے دی ہاں تو عباس دا کفان بنا جی اپنی چادر دے دی ہاں تو عباس دا کفان چم ویر دی مس شہبیر آنکھیں تیری موت نے کمر نیوا چھوڑی چم ویر دی مس شہبیر لہدہ دیکھ کے گھوڑے ہیں تو مستورہ کھا کر روا چھوڑی کارما تم دیکھ کے گھوڑے ہیں مستورہ کھا کے روا دیکھ کے گھوڑے ہیں تو مستورہ کھا کے روا چھوڑی شاہ اٹھیا ویر کو گرنا کے ترہ خالی مشکی علم چاکے مشکی علم چاک جھندا سید پگ سر تو سین اللہ چھوڑی ودا جھندا چھوڑی کیوں خاکی ہوتا میں چھوڑے آؤ بسم مومنین ہون توڑے سامنے ذاکر علیہ بیت